اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پنجویں سپارے دا 10واں رکوع۔ وما کان لمؤمن، اللہ تعالیٰ فرماندے نیں کہ کسے مومن واسطے جائز نہیں ہے، کسے دا ایہہ حق نہیں پہنچدا کہ ان یقتل، کہ اوہ قتل کرے، مؤمنا، کسے وی مومن نوں، یعنی کسے وی مسلمان نوں، کسے مومن نوں ایہہ حق نہیں پہنچدا کہ اوہنوں قتل کرے، سوائے اس توں، الا خطأ۔ خطا دا مطلب یعنی کہ سوائے غلطی توں، یعنی جان بوجھ کے ارادے نال پلاننگ کر کے کسے نوں قتل کرنا اتنا وڈا گناہ ہے کہ اللہ تعالیٰ نے پہلے ہی اس جرم دے قبیح ہونے دا جیہڑا اوہ دس دتا ہے۔ سوائے ایہہ کہ خطا، غلطی نال، یعنی غلطی نال ہو گیا، مطلب اک دم گولی چل گئی ہے یا تیر، جس طرح اک پہلے زمانے شکار تے ماریا، کسے بندے نوں جا لگا ہے یا ایکسیڈنٹ وچ غلطی نال، ارادہ نہیں سی لیکن بندہ اس دنیا توں چلا گیا، غلطی نال اگر قتل ہو جائے، اوہنوں آہندے قتل خطا۔ اوہدا کفارہ کی ہے، اوہدی سزا کی ہے دنیا تے؟ اللہ فرماندے، ومن قتل، جس نے وی قتل کیتا، مؤمنا، کسے مومن نوں، خطأ، کسے غلطی نال، کسے وی مومن نوں قتل کیتا غلطی نال، غلطی نال اوہدے کولوں ہو گیا، یعنی کوئی ارادہ نہیں سی لیکن ہو گیا، فتحریر رقبۃ، تے اوہدی سزا ایہہ ہے کہ آزاد کرے، غلام نوں آزاد کرے اور اوہ وی مسلمان غلام نوں آزاد کرے۔ ودیۃ، یا فیر خون بہا دے، مسلمۃ، ادا کرے، مقتولا، جیہڑے بندے نوں قتل کیتا گیا نا، اوہدے جیہڑے گھر والے نیں، مقتول اوہنوں آہندے نیں جیہڑا قتل ہو گیا، جیہڑا قتل ہویا اوہدے گھر والیاں نوں اوہ خون بہا دے، یعنی جیہڑا قتل ہو گیا اس دے بدلے وچ دیت بندی ہے، اوہدے دیت نوں آہندے نیں۔ الی اہلہ، اوہدے گھر والیاں نوں۔ الا ان یصدقوا، سوائے اس توں کہ اوہ خود ہی خون بہا معاف کر دین۔ یعنی اگر تے گھر والے خود معاف کر دیندے نیں، ویسے ہی معاف کر دیندے نیں، فیر ٹھیک ہے، ورنہ انہاں نوں خون بہا دینا پوے گا۔ ایہہ وچ ایہہ ہے کہ جس ویلے غلطی نال قتل ہووے تے فیر اس دے بدلے وچ فیر قتل نہیں ہے۔ جے جان بوجھ کے تسی قتل کردے ہو تے اوہدا بدلہ قتل ہے، اس توں بعد معافی ہے یا دیت ہے، سارا کجھ اس توں بعد ہے۔ لیکن کیونکہ غلطی نال قتل ہویا تے اس وجہ نال اوہدا فیر جیہڑا بدلہ ہے اوہ قتل نہیں ہون لگا بلکہ دیت ہووے گی۔ ہاں، اگر گھر والے معاف کر دین، جس طرح اکثر ایکسیڈنٹ ہوندا ہے، نیت نہیں ہوندی تے معاف کر دین، فیر پچھلے زیادہ تر معاف کر دیندے نیں کیونکہ نیت نہیں ہے۔ فإن کان من قوم عدو لکم، فإن، اور اگر، کان، ہووے اوہ بندہ جنہے قتل کیتا یا مقتول ہے جیہڑا، من قوم، اس قوم وچوں، یعنی جیہڑا مقتول جیہڑا غلطی نال قتل ہویا ہے نا، اگر اوہ اس قوم وچوں ہے، عدو لکم، جیہڑی تہاڈی دشمن ہے، دشمن قوم وچوں ہے، وہو مؤمن، لیکن ہے اوہ مقتول خود مومن ہے۔ ہے دشمن ہے، کافراں دی قوم دا، لیکن ہے اوہ مومن ہے۔ خود جیہڑا اوہ مومن ہے، ایمان والا ہے، مسلمان ہے۔ فتحریر رقبۃ مؤمنۃ، تے فیر قاتل ہے نا، جنہے قتل کیتا، مسلمان غلام نوں آزاد کرے۔ یعنی اگر تو مسلماناں دے قوم دے ہی ہے، مسلمان ہی ہے، مومن ہی ہے اور قوم وی مومن ہی ہے، تے فیر تے ہن تسی دیت دینی ہے اوہدے گھر والیاں نوں۔ لیکن اگر اوہ دشمن قوم وچوں ہے لیکن خود اوہ مومن ہے، جیہڑا قاتل ہے، فیر اوہ اک مسلمان غلام نوں آزاد کرے گا، فیر دیت نہیں دین لگا، کیونکہ اوہدے گھر والے اگر کافر ہوئے تے فیر انہاں نوں دیت نہیں لگدی۔ وان کان من قوم، اور اگر مقتول اس قوم وچوں ہووے، یعنی جیہڑا قتل کیتا گیا اس قوم وچوں ہووے، بینکم و بینہم، جنہاں تہاڈے درمیان تے انہاں دے درمیان، یعنی اس قوم دے درمیان تے تہاڈے درمیان، میثاق، معاہدہ ہووے، فدیۃ مسلمۃ، تے فیر خون بہا دیو تسی، الی اہلہ، اس دے گھر والیاں نوں، وتحریر رقبۃ مؤمنۃ، یا فیر مومن مسلمان نوں آزاد کرو۔ فمن لم یجد فصیام شہرین متتابعین۔ فیر اللہ فرماندے نیں کہ اگر کسے کول ایہہ نہیں پایا جاندا، اتنی استطاعت نہیں، تے فیر اوہ 2 مہینے دے لگاتار روزے رکھے۔ توبۃ من اللہ، اللہ تعالیٰ دے ہاں توبہ کرے۔ وکان اللہ علیما حکیما، اللہ سب کجھ جاننے والا ہے اور حکمت والا ہے۔ ایہہ جیہڑی دیت ہوندی ہے نا، ساریاں واسطے یکساں ہی ہے، برابر ہی ہے۔ اللہ فرماندے نیں کہ اگر تے اوہ بندے نا جیہڑے تہاڈے نال معاہدہ کر کے رہندے نیں پئے، یعنی کوئی ٹیکس ادا کردے نیں، فدیہ دیندے نیں، اوہ ذمی نیں، اوہ ٹیکس ادا کردے نیں، یعنی اوہدے گھر والیاں نوں دیت دتی جائے گی۔ لیکن اگر اوہ قوم دشمن قوم ہے، اوہ خود مومن ہے اور مسلمان ہے، تے فیر صرف تسی جیہڑا اک غلام نوں آزاد کرنا ہے۔ اگر ایہہ تسی استطاعت نہیں رکھدے، تے فیر 2 مہینے لگاتار روزے رکھنے۔ ایہہ تے ہی سزا اس قتل دی جیہڑا غلطی نال ہویا، قتل خطا۔ جیہڑا ہن اگے آ رہیا ہے، جان بوجھ کے تسی نیت کر کے، پلاننگ کر کے کسے نوں قتل کرو۔ فمن یقتل مؤمنا، جیہڑا وی کوئی بندہ قتل کرے کسے مومن نوں، متعمدا، جان بوجھ کے، یعنی تیاری کر کے، فجزاؤہ، اوہدی سزا کی ہے؟ جہنم، جہنم ہے۔ خالدا، ہمیشہ رہوے گا، فیہا، ایہدے وچ۔ وغضب اللہ، اور غضبناک ہو گیا اللہ تعالیٰ، علیہ، اوہدے تے۔ یعنی اللہ تعالیٰ دا غضب اوہدے تے نازل ہویا، اوہ فیر ہمیشہ جہنم وچ رہوے گا، جیہڑا جان بجھ کے بغیر کسے وجہ توں ناحق کسے نوں قتل کردا، اوہدی سزا جہنم ہے اور اوہدے چ ہمیشہ رہوے گا۔ ایہہ بعد دی سزا، دنیا دی وی سزا ہے۔ دنیا دی سزا ہے کہ اس نوں وی قتل دے بدلے قتل، قصاص۔ ولعنہ، اللہ دی رحمت توں دوری ہے۔ اللہ تعالیٰ اک تے اوہدے تے غضبناک ہووے گا اور اوہنوں اپنی رحمت توں دور کر دے گا۔ وأعد، تیار کر رکھے، لہ، اوہدے واسطے، عذابا عظیما۔ اللہ تعالیٰ اوہدے واسطے فیر عذاب وی تیار کیتے ہے، یعنی کتنی سخت سزا ہے قتل کرنے دی۔ کیونکہ سانوں سمجھ نہیں، سانوں دین توں دوری ہے نا، پتہ ہووے وی ایہہ سزا ہے، تے فیر تے نہیں نا انسان کردا۔ اللہ دا ڈر دل وچ ہووے، فیر تے کوئی وی انسان دین دی دوری دے وچ، تسی خود سنو، سوچو، سمجھو کہ ایہہ ساریاں گلاں سانوں پتہ ہون، تے فیر تے نہیں نا انسان ایس طرح دے کم کردا۔ یا ایھا الذین، اے او لوکو، آمنوا، جیہڑے ایمان لے کے آئے۔ اذا ضربتم، جس وقت تسی سفر واسطے نکلو، فی سبیل اللہ، اللہ تعالیٰ دی راہ وچ، یعنی جہاد واسطے نکلو، فتبینوا، تے خوب تحقیق کر لو، ولا تقولوا، اور نہ کہو، لمن القی، جو بھیجدا ہے، الیکم السلام، سلام تہاڈے تے، یعنی تہانوں سلام کردا ہے، لست مؤمنا، کہ اوہ مومن نہیں۔ تبتغون عرض الحیاۃ الدنیا، کیا تسی تلاش کردے ہو، چاہندے ہو دنیا دی زندگی دا ساز و سامان؟ فعند اللہ مغانم کثیرۃ، بہت نعمتاں، اوہ تہانوں غنی کر دے۔ یعنی اللہ تعالیٰ دے کول بہت نعمتاں۔ کذالک، ایسے طرح تسی، کنتم، تسی وی، من قبل، کافر رہے ہو۔ یعنی ایسے طرح تسی وی اسے حالت وچ آئے ہو۔ فمن اللہ، فیر اللہ تعالیٰ نے احسان کیتا، علیکم، تہاڈے تے۔ فتبینوا، تے خوب تحقیق کر لیا کرو۔ یعنی دوبارہ فیر اللہ تعالیٰ دی ذات فرماندے پئے، یعنی زور دینے واسطے، اس دی اہمیت نوں بندیاں دے سامنے واضح کرنے واسطے کہ فیر اللہ تعالیٰ فرماندے کہ خوب تحقیق کر لیا کرو۔ ان اللہ، بے شک اللہ تعالیٰ، کان بما تعملون خبیرا، جو وی تسی کردے ہو پئے اوہدے نال خبردار ہے۔ یعنی جو وی کردے ہو پئے، اللہ تعالیٰ اوہنوں جاندا ہے، اوہدی خبر رکھدا ہے۔ ایتھے اک واقعہ پیش آیا سی کہ حضرت اسامہ دی قیادت چ حضور صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے اک سریہ بھیجیا۔ سریہ ہوندا جیہدے چ نبی پاک نے خود نہیں شرکت کیتی، غزوہ ہوندا جیہدے چ خود وی شرکت کیتی۔ تے انہاں نے اک سریہ یعنی اک لشکر بھیجیا مسلماناں دا۔ کافراں نوں خبر ملی نا کہ اوہ مسلمان آندے پئے، تے اوہ سارے اتھوں نا فرار ہو گئے نا۔ اک مرد جیہڑا اتھے ہی رہ گیا۔ تے اوہ کیونکہ مسلمان ہو چکیا ہے اور اپنے مال مویشی نال ٹھہریا رہیا کہ میں تے مسلمان ہاں، تے مینوں انہاں نے کیا آکھنا۔ جس ویلے مسلمان اتھے پہنچے نا، انہاں نے نعرۂ تکبیر بلند کیتا، انہیں وی جواب دتا اور اللہ اکبر آکھیا، کلمہ شہادت پڑھدا جیہڑا تھلے آ گیا تے انہاں نوں سلام کیتا نا۔ لیکن حضرت اسامہ نے اس دی پرواہ نہ کیتی اور اوہنوں قتل کر دتا اور اس دا ریوڑ ہانگ کے تے مدینہ لے آئے، یعنی اوہدا بکریاں دا، بھیڈاں دا جیہڑا ریوڑ ہے نا، اوہ لے آئے۔ تے بارگاہ رسالت وچ سارا ماجرا بیان کیتا تے حضور جیہڑا نا بہت رنجیدہ ہوئے، بہت ہی انہاں دے دل نوں دکھ پہنچیا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انہاں کول پچھیا کہ کیا تسی انہاں دل چیر کے دیکھیا؟ تہانوں پتہ لگ گیا دلوں کلمہ نہیں پڑھیا۔ ظاہری طور تے نا جیہڑا زبان ہوندی ہے نا، اوہدے تے ہی انسان نوں جیہڑا اعتبار کرنا چاہیدا۔ اس وقت ایہہ آیت نازل ہوئی۔ تے اس آیت وچ اللہ تعالیٰ نے مسلماناں نوں امن دی حالت وچ، حالت امن وچ تے دوواں نوں منع ہے، مسلمان نوں تسی قتل کرو نہ غیر مسلمان نوں۔ اور اس آیت وچ حالت جنگ وچ وی بلا وجہ قتل و غارت کرنے توں روک دتا ہے۔ پہلے والی آیت وچ کی دسیا کہ تسی کسے نوں وی بغیر وجہ توں امن دی حالت وچ، کوئی لڑائی جھگڑا نہیں، جنگ نہیں، تے نہیں قتل کر سکدے۔ فیر ایس آیت وچ اللہ تعالیٰ فرماندے کہ تسی جنگ دی حالت وچ وی بلا وجہ کسے نوں قتل نہ کرو، اس وقت تک تہانوں یقین نہ ہو جائے لڑنے والا ہے یا جیہڑا تہاڈا مخالف ہے اوہ کافر ہے۔ عین اس وقت وی اظہار کرنا اسلام دا، تے مال غنیمت دے حصول واسطے اوہنوں شہادت نوں رد نہ کرو۔ تسی دنیا دے مال واسطے نہ جیہڑا اس طرح قتل کرو، کیونکہ اللہ تعالیٰ کول نا اوہ تہانوں غنی کر دے گا۔ اوہدے واسطے بہت نعمتاں۔ کہ لا یستوی القاعدون، نہیں برابر ہو سکدے۔ جیہڑے قاعدون ہوندے بیٹھے، یعنی کہ جیہڑے گھراں چ بیٹھے، من المؤمنین، مسلمان، غیر اولی الضرر، سوائے معذوراں دے، المجاہدین فی سبیل اللہ، اور جیہڑے اللہ تعالیٰ دی راہ وچ اوہ جہاد کرنے والے، باموالہم، اپنے مالاں دا، وانفسہم، اپنی جاناں دا۔ یعنی اللہ فرماندے کہ جیہڑے گھر وچ بیٹھے ہن تے جیہڑے جنگ تے گئے ہن، اوہ برابر نہیں ہو سکدے، سوائے معذور جیہڑے کسے وجہ نال جا نہیں سکے، انہاں توں علاوہ۔ جیہڑے مجاہد ہن، جیہڑے گھر بہنے والے، ایہہ برابر نہیں ہو سکدے۔ فضل اللہ، اللہ نے بزرگی دتی ہے، فضل کیتا ہے، کرم کیتا ہے انہاں تے، المجاہدین، جیہڑے جہاد کرنے والے، باموالہم، اپنے مالاں نال، وانفسہم، اور اپنیاں جاناں نال، علی القاعدین درجۃ، جیہڑے گھر بیٹھے رہنے والے نیں، انہاں تے انہاں دا درجہ بلند ہے، انہاں نوں اللہ تعالیٰ نے بزرگی دتی ہے، انہاں دا درجہ بلند کیتا۔ وکلا وعد اللہ الحسنیٰ، ساریاں نال اللہ نے بھلائی دا وعدہ کیتا ہے۔ وفضل اللہ المجاہدین، لیکن فضیلت دتی ہے اللہ تعالیٰ نے جہاد کرنے والیاں نوں، علی القاعدین اجرا عظیما۔ یعنی اللہ تعالیٰ فرماندے نیں، اللہ نے ویسے جیہڑے مومن مسلمان ہن، جیہڑے ایمان لے آئے نیں، قیامت تے یقین رکھنے، ساریاں نال وعدہ تے بھلائی دا کیتا ہے، لیکن فضیلت دتی ہے انہاں مجاہدین نوں جیہڑے جہاد کردے نیں، انہاں تے جیہڑے گھر بیٹھے، یعنی جیہڑے جہاد واسطے نہیں جاندے، جیہڑے جنگ نہیں کردے۔ اجرا عظیما، اور اجر عظیم دا وعدہ اللہ تعالیٰ نے انہاں نوں کیتا ہے۔ درجات منہ، اور اللہ دی جناب وچوں انہاں دے بلند درجے نیں، اللہ دی جناب وچ انہاں واسطے اللہ تعالیٰ نے بلند درجے رکھے نیں۔ ومغفرۃ، اور نوید بخشش، ورحمۃ، اور رحمت ہے۔ وکان اللہ غفورا رحیما، اور اللہ تعالیٰ سارے گناہ بخشنے والا، ہمیشہ رحم کرنے والا۔ یعنی ایہدے وچ انہاں دے بارے چ دسیا کہ جیہڑے جنگ کردے نیں اور جیہڑے کسے وی معاملے جہاد کردے نیں، جیہڑے لڑدے نیں، انہاں دا درجہ گھر بہنے والیاں نالوں زیادہ ہے، فضیلت وی ہے اور مغفرت وی ہے اور رحمت وی ہے انہاں واسطے۔ تے اللہ تعالیٰ سانوں وی صحیح راستے تے چلن دی توفیق عطا فرمائے اور حق واسطے ڈٹ جانے والا بنائے۔ وما علینا الا البلاغ۔ فقیروں کی ثروت پہ لاکھوں سلام شمع۔